الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمد صلى الله تعالى عليه وسلم عبده ورسوله خير الورى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يسألونك ماذا ينفقون قل ما أنفقتم من خير فللوالدين آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما تمام محبہ میں نگم محبہ ندروشی پڑھئے صلاة والسلام علیکہ یا رسول اللہ ذی شان ہے محبت نہ بولو سبحان اللہ رتبہ ماں باپ کا کتنا ذی شان ہے اف تک نہ کہو یہ حکم قرآن ہے اف تک نہ کہو یہ حکم قرآن ہے باپ ہو ناراض جس سے تو رب بھی ہے نہ خوش باپ اگر ہے راضی تو راضی رحمان ہے باپ اگر ہے راضی تو راضی رحمان ہے رتبہ ماں باپ کا کتنا ذی شان ہے ماں کے قدموں کے نیچے ہے جنت تیری ماں کے قدموں کے نیچے ہے جنت تیری پر قدم تھام لے اگر قدردان ہے پر قدم تھام لے اگر قدردان ہے رتبہ ماں باپ کا کتنا ذی شان ہے اللہ جل شانہ دی حمد و ثنا تو بعد جس خالق کائنات نے انسان بنایا اور مسلمان بنایا اور لکھاں کروڑاں نعمتاں عطا فرمائیاں اور اللہ تعالیٰ نے ساڑھے ہوتے احسان عظیم فرمایا کہ سانو اپنے نبی کریم دی امت مطہرہ وچوں پیدا فرمایا ہدیہ درود و سلام جانے کائنات جانے جہانے کائنات صدر کائنات صدر بزم کائنات نبی اکرم نور مجسم شفیع معظم تاجدار مدینہ سرور قلب و سینہ جناب احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی پاک بارگاہ کے تصدر نظران میں ایک ویڈیو تو محبت پیش کرنے کے بعد
میرے والد محترم دے الحاج حضرت علامہ مولانا قاری محمد لطیف رضوی صاحب میرے والد محترم دے بہت ہی پیارے دوست پراما والا پیار سی حاجی منصور صاحب آپ نے حکم فرمایا میں حاضر ہویا دعا خالق کائنات رب العالمین انہا دا انتظام و اہتمام اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے دنیا اندر باعث برکات و آخرت اندر ذریعہ نجات بنائے میں بلا تخیر و تقید اپنی گفتگو دا آغاز کرنا چاہوں گا حضرات محترم جنہیں میں قرآن کریم دے الفاظ تو آڈے سامنے تلاوت کرنا شرف حاصل کیتا ہے انہاں دا شان نزول سماعت فرماؤ تو آڈے تے میرے لجپال نبی کریم آپ تشریف فرمانے صحابہ دی محفل سجی ہوئی ہے کتے صدیق اکبر بیٹھے نے کتے عمر فاروق اعظم بیٹھے نے کتے عثمان غنی بیٹھے نے کتے مولا علی بیٹھے نے صحابہ دی محفل سجی ہوئی ہے ایک صحابی آ گیا آکے عرض کی سونے رب نے مینوں بڑا مال دیتا ہے بڑی دولت دیتی ہے پر مینوں سمجھ نہیں ہوندی اپنا میں مال و دولت خرچ کتے ایس دور دے اندر ایک گل کہنا بہت ہی اوکھی ہے رب نے مینوں بڑا مال دیتا ہے عرب خربتی بندہ بھی ہوئے گی انہوں پوچھنا حالات کیسے چل دینے پہ وہ کہے گا جی بس گزارا نہیں ہو رہا ایسا نہ شکری دا دورہ چل دے پہ پر انہاں لوگوں نے ایک اللہ یاد سن صدانہ باغاں وچ بل بل بولے باغاں وچ بل بل بولے صدانہ باغاں وچ بل بل بولے تو صدانہ باغ بہار صدانہ مابے اور نائے حسین جوانی تے صدانہ صحبت یا آرام کسے نالے وفا نہیں کیتی اس دنیا میں اتباع سب ڈر گئے وارو واری کہ نہ کوئی محبوب ریا تھے کہ نہ کسے دی سردار دل نہ لاوی تروں سے جاندی مسلمانوں میرے آقا تشریف فرمانے سے آباد میں اول سجی ہوئی ہے کہ صدیق اکبر بیٹھے نے کتے عمر فاروق اعظم بیٹھے نے کتے عثمان غنی بیٹھے نے کتے مولا علی بیٹھے نے کتنے حسین تیری محفل کے نظارے ہوں گے جس وقت تیری خدمت میں تیرے یار پیارے ہوں گے جس وقت تے خدمت میں ان کی ابو بکر عمر عثمان علی اس وقت رسول اکرم کے دربار کا عالم کیا ہوگا ہر کوئی فدا ہے بن دیکھے یارو دیدار کا عالم کیا ہوگا
مسلمانوں میرے آقا تشریف فرمانے ایک صحابی آ گیا اور کہ عرض کی سونے رب نے مینوں بڑا مال دیتا ہے بڑی دولت دیتی ہے پر مینوں سمجھ نہیں آتی میں اپنا مال دولت خرچ کتنے کراں مسلمانوں اجے میرے آقا بولے نہیں وہی یوں حال لب کھولے نہیں میٹھا میٹھا بولے نہیں جبریل قرآن لے کے آگے نے کہ دنیا والے آؤ ایتھے ایک علی یاد رکھنا اج کوئی دنیا دا مولوی بولے ایک تقریر بن دی ہے جدو آمینہ دے لال بولن قرآن بن دا یا حدیث سارا قرآن ہی ساڑھے آقا اور قرآن مجید ایسی لارائب کتاب ہے جس دے اندر کوئی شک و شبہ دی گنجائش نہیں قرآن ہر ایک کی سمجھ وچ نہیں ہوندا قرآن پڑھن تو پہلا سینے اندر عشق مصطفیٰ دی شمع روشن ہوئے گلے اندر غلامی رسول دا پٹا ہوئے پھر قرآن پڑھ پھر تینوں قرآن اندر عروجات مصطفیٰ کمالات مصطفیٰ معجزات مصطفیٰ نظر آوے گی پھر تینوں قرآن پڑھ کے اعلان کرنا پوے گا زیراں زبراں شداں مداں سب شان نبی وچ آئیاں آما لوگاں خبر نہ پائی خاصا رمضا پائی مسلمانوں سارا قرآن ساڑھے آقا دی ناتے میرے آقا زلفان جو تیل لاؤن ذکر قرآن وچ زلفان جنگی کرن ذکر قرآن وچ میرے آقا دے زلفان ذکر قرآن وچ زلفان دے کنونا دا ذکر قرآن وچ میرے آقا دی پچھانے دا ذکر قرآن وچ میرے آقا دے نینا دا ذکر قرآن وچ میرے آقا دے رخسار مبارک دا ذکر قرآن وچ میرے آقا دے دندان مبارک دا ذکر قرآن وچ میرے آقا دی داڑھی مبارک دا ذکر قرآن وچ میرے آقا دے سینے تے دل دا ذکر قرآن وچ میرے آقا دے بازوؤں دا ذکر قرآن وچ میرے آقا دے بازوؤں دے ہتھاں دا ذکر قرآن وچ میرے آقا دی انگلیاں دا ذکر قرآن وچ میرے آقا دے قدماں دا ذکر قرآن وچ میرے آقا چلن تے ذکر قرآن وچ میرے آقا رکن ذکر قرآن وچ میرے آقا نماز پڑھاوندیاں ذکر قرآن وچ میرے آقا غلام نو آواز مارن ذکر قرآن وچ میرے آقا گانا جان ذکر قرآن وچ پہاڑا جان ذکر قرآن وچ میرے آقا میدان حنین جان ذکر قرآن وچ غزوہ بدر جان ذکر قرآن وچ غزوہ تبوک جان ذکر قرآن وچ بات طویل ہے وقت قلیل ہے میں مختصر کر دینا میرے آقا دے میلاد دا ذکر بھی قرآن وچ تے میرا حج دا ذکر بھی قرآن زمانہ بدل سکتا ہے نہ قرآن بدل سکتا ہے نہ مصطفیٰ دا فرمان بدل پھر اسی کیوں نہ کہیے شاہ بھی بدلتے رہتے ہیں شاہی بھی بدلتی رہتی ہے بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا یہ حسن جوانی فانی ہے یہ دولت دنیا فانی ہے قول محمد قول خدا فرمان نہ بدلا جائے گا مسلمانوں صحابی عرض کرتے سونے رب نے مینوں بڑا مال دیتا ہے بڑی دولت دیتی ہے پر مینوں سمجھ نہیں آتی میں اپنا مال دولت خرچ کتے کراں اجے میرے آقا بولے نہیں جبریل قرآن لے کے آگے نے یسألونک ماذا ينفقون سونے تیرے تہاڈی بارگاہ چ آ کے یسألونک جڑے تہاڈی بارگاہ چ آ کے سوال کردے نے ماذا ينفقون اسی اپنا مولا مال دولت خرچ کتے کریے اونا لوگاں نو اعلان کر دیو علماء انفقتم من خیر فللوالدین
انہاں لوگوں نے اعلان کر دیو تہاڈا سب تو بہتر مال ہے جڑا مال تہاڈے والدین دے خرچے ہو جاوے تہاڈے ماپیاں دے خرچے ہو جاوے میرے آقا نے ماں باپ دی خدمت کرن دا حکم دیتا ہے ماپیاں دی خدمت کرن دا حکم دیتا ہے مسلمانوں ویکھو نا میرے آقا اکرم تشریف فرما نے ایک صحابی آ گیا آ کے عرض کیتی سونیا میں اپنے ماں باپ دے کیڑے کیڑے حق ادا کراں میرے آقا نے اس سوال نو دو لفظاں دے اندر بند کر دیتا میرے آقا نے فرمایا ہما نارو کا ہما جنت کا تیرے ماں پہ تیرے واسطے جہنم بھی نے تیرے ماں پہ تیرے واسطے جنت بھی نے کی مطلب اگر تو ماں باپ مراد کر لیا تیرے واسطے جہنم دا سبب بن جائے گا اگر تو ماں باپ راضی کر لیا تیرے واسطے جنت دا سبب بن جائے گا میرے آقا نے والدین دی خدمت کرن دا حکم دیتا ہے میرے آقا نے فرمایا کر لو خدمت ماں دی او کعبہ جس نے دیکھنا ہوئے او تکلے صورت ماں دی تے چھان جنتا دی جے کر ماننی ماں دے سائے وچ رہ کے جی لیا کرے مزہ ہوئے کوثر دا جے چکھنائی پیر ماں دے تو کے پی لیا کرے میرے آقا نے والدین دی خدمت کرنا حکم دیتا ہے مسلمانوں ویلا یاد کرو نا جدو خواجہ غریب نواز آپ طواف کعبہ کر دینے پہ غیب وچوں لا لبیک دی آواز آ رہی ہے اسی تیری حاضری قبول نہیں کر دیں اسی تیرا ایتھے ہونا قبول نہیں کر دیں اسی تیرا ایتھے طواف کرنا قبول نہیں کر دے لا لبیک دی آواز آ رہی ہے آپ نے غور کی تھی ایک بندہ جدو لبیک آخدا ہے غیب وچوں لا لبیک دی آواز آندی ہے آپ نے کندھے تو پکڑیا فرمایا بدبختہ ٹھہر جا کیڑا گناہ کیتا ہی رب تیری ایتھے بھی آ کے ہو حاضری قبول نہیں کردا پیا عرض کردا بابا جی کی دساں میں ماں دا بے ادب میں ماں دا گستاخ آپ نے فرمایا دس دے صحیح کیڑا گناہ کیتا ہی عرض کردا بابا جی کی دساں روزیاں دا مہینہ سی میں صبح بھوکا پیاسا گھروں نکلیا وا اثر دا ٹائم ہویا گھر آیا وا آ کے ماں نو کیا ماں روٹی دے دے ماں نے روزہ رکھیا ہویا سی مسلمان جدوں ماواں سیدہ پاک دیاں غلاماں ہوندیاں سن او دے پتر بھی خواجہ غریب نواز ورگے پیدا ہوندے سن جدوں ماواں کلمے دیاں لوڑیاں دیندیاں سن او دے پتر بھی خواجہ حسین رضوی ورگے پیدا ہوندے سن جدوں ماواں قرآن دیاں تلاوت کردیاں سن قرآن دی تلاوت کردیاں سن او دے پتر بھی داتا علی حجویری ورگے پیدا ہوندے سن کرتا ہے بابا جی میری ماں نے روزہ رکھیا ہویا سی سارے گھر والیاں نے روزہ رکھیا سی پر میں روزہ نہیں سی رکھیا میں روزہ نہیں سی رکھیا عرض کرتا ہے بابا جی میں اپنی ماں نو کیا ماں روٹی دے ماں کہن لگی بے شرماؤ صبر کر جاؤ جنہاں نے روزہ رکھیا ہویا ہے انہاں نو افطاری کر لین دے جڑا بچے گا تو کھا لی جڑا بچے گا تو کھا لی عرض کرتا ہے بابا جی اپنی ماں دے الفاظ میرے کو برداشت نہیں ہوئے میں اپنا جوانی پڑیا بازو لہرایا میرے خون نے جوش ماریا اپنی ماں دے منہ تے تھپڑ ماریا میری ماں جل دے ہوئے تندور دیا بدر ڈگ پئی میری ماں دے ہاتھ سڑ گئے میری ماں دے پیر سڑ گئے آپ نے فرمایا او بدبختہ دفع ہو جائے تو جس ماں دے چہرے والے دیکھنا مقبول حج دا ثواب ہے اس ماں نو تندور دیا کے اندر سوتے آیا ہے اس ماں نو تندور دیا کے اندر سوتے آیا ہے اور ماں بابا جی نے فرمایا اور جا دفع ہو جائے تو پہلو جا کے ماں نو راضی کر گیا عرض کرتا ہے بابا جی بڑی بڑی معافیاں منگیاں نے پر ماں معاف نہیں کر دی پر ماں معاف نہیں کر دی بڑی بڑی معافیاں منگیاں نے فرمایا چلا نہ ہوئے تے ماما دے دل نرم گلاباں قد کرن قبول جدائی پتران دے سادے عیب چھپامن نہ سنن کدے بریائی تے کر دے من قربان خزانے تے کر لین قبول غدائی
آزم اوہو بڑا منکر جنہیں ماں دی قدر نہ پائی ادھی رات دا ٹائم دور دا بھی او ماما والے ہو جاندے ہو نا ادھی رات دا ٹائم ہوئے جا کے دروازہ کھڑکون دی ضرورت نہیں پیندی ماں پتر دے قدمہ دی آواز سن کے دروازہ کھول دیندی ہے میں صدقے جاواں میرا پتر آیا ہے میں واری جاواں میرا پتر آیا ہے اے پتہ ہے دو لگدا جے جدہ ماپیاں دا سایہ سر پہ اٹھ جاوے بیوی بچے پرواہ نہیں جے کر دے پھر دروازے تے کھڑے ہو کے لمے لمے دروازے کھڑکانے پیندے نے لمیاں لمیاں پہلا دینیاں پیندیاں نے آیا دو پتہ لگدا جدو ماں دا سایہ سر پہ اٹھ جاوے ماں دا سایہ جے برکتاں والا لوگ ماں جے رحمت رب دی ہر شے دنیا اتوں لب جاندی پر ماں کتوں نہیں جے لب دی یاد کر کے مانو یوسف دیکھو بک بک روئے دل دے درد سناواں سارے جے کدی ماں سامنے ہوئے رات دا ٹائم جا دوڑ دا ہن دروازہ تے دروازہ دستک دتی اندر آواز آئی کون عرض کیتی ماں جی تہاڈا پتر آیا وا پتر اگے بھی بڑی بڑی آنا ہے اینی محبت نہ کبھی پکاریا نہیں ہوں پتر عرض کردا ہے ماں اج میں کسے میدان وچوں نہیں آیا اج میں کسے مسجد وچوں نہیں آیا اج میں بیت اللہ شریف وچوں آیا وا مینوں بیت اللہ شریف تے تکے مار کے کر دتا گیا آئی ماں مینوں معاف کر دے ماں دروازہ کھول تیرا دروازہ کس طرح کھولا میرے ہاتھ جل گئے نے ماں چل کے تے آ پترا چل کے کیویں آواں پیر بھی سڑ گئے نے ماں اگر تو دروازہ نہ کھولیا میں دروازے گلیز تے ٹکرا مار کے اپنی جان دے دینی ہوں پتر نے دروازے گلیز تے ٹکر ماری ہے بڈھی ماں دا کلیجہ پھٹ گیا ہے بڈھی ماں منجی تو زمین تے آئی ہے وے پترا ٹھہر جا ہن ٹکر نہ ماری بڈھی ماں دا کلیجہ پھٹ گیا کیونکہ ماواں باجا کیرا سجنا اور دل دے درد بناوندا کنڈا جے کرے پتر نو چبے تے درد ماواں نو آندا چل دے گوڈے دے سارے چل دی ہوئی آ رہی ہے پترا ہن ٹکر نہ ماری میں دروازہ کھول دیا ماں نے اپنے جلے ہوئے ہتھوں دے نال دروازہ کھولیا ہے دروازہ کھولیا ہے پتر نے ماں دے قدماں تے لب رکھ دتے نے ماں مینوں معاف کر دے تینوں سیدہ پاک دا واسطہ تینوں سیدہ پاک دی چادر دا واسطہ ماں مینوں معاف کر دے ماں کہن لگی پترا جا تینوں میں معاف کیتا بار بار معاف کیتا ہزار بار معاف کیتا ہن ماں نوں راضی کر کے بیت اللہ شریف چلے آئے غیب چ آواز آئی اے نوجوانا ماں باپ دے چہرے والے ویکھنا تیرا کم ہے ایک مقبول حج دا ثواب عطا کرنا تیرے رب دا کم ہے ماں باپ دے چہرے والے ویکھنا تیرا کام ہے ایک مقبول حج دا ثواب عطا کرنا تیرے رب دا ہن آخر تے ہن تھوڑا جہا شان اہل بیت ذکر کر کے اس بعد اجازت تاکہ حاضری بھی لگ جاوے حضرات محترم رب العالمین نے فرمایا قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى فرمایا محبوب انہاں لوگاں نوں اعلان کر دے جو کوئی تانوں میں عطا کیتا ہے ایدا صلہ نہیں منگدا ایدا اجر نہیں منگدا مگر میری اہل بیت دے نال مودت رکھو حضرات محترم میرے آقا دے قربا حضرت امام حسن حسین نے کیونکہ اگر تواڈے میرے نواسے قربان ہیں کیا میرے آقا دے نواسے قربان نہیں میرے آقا تشریف فرما نے میرے آقا نماز پڑھا رہے نے دوویں شہزادے کھیڈ دے آئے نے میرے آقا سجدے تے تشریف لے گئے نے دوویں شہزادے میرے آقا دے کنیاں تے سوارے ہو گئے نے میرے آقا نے نماز مکمل کیتی
دونوں شہزادے میرے آقا نے کنے تو نیچے تشریف لے کے جائے نے میرے آقا نے نماز مکمل کیتی ہے ایسے آپا نے عجیب منظر ویکھے دونوں شہزادے میرے آقا صحابہ ول چہرہ کر کے بیٹھ کے نے دونوں شہزادے میرے آقا دے سامنے بیٹھے ہوئے نے حضرت امام حسن اٹھے نے آپ نے میرے آقا دے سچے پڑتے پیر رکھیا چھال ماری کندھے تے سوار ہو گئے پھر حضرت امام حسین آپ اٹھے نے آپ نے میرے آقا دے کھبے پڑتے پیر رکھیا چھال ماری کندھے تے سوار ہو گئے نے مسلمانوں اور جانتے ہو نا چھوٹے چھوٹے بچے ہون انہاں دے ہاتھ پیر حرکت رہندے نے انہاں شہزادیاں دیاں ہتھاں تے صدقے جاواں جنہاں دا ایک ہاتھ ہلے میرے آقا دی زلفاں اندر داخل ہو جاوے ایک ہاتھ ہلے میرے آقا دی داڑھی مبارک اندر داخل ہو جاوے واپس نہ بولو سبحان اللہ مسلمانوں انہاں شہزادیاں دے قدماں تو میں قربان جاواں جنہاں دا ایک قدم ہلے میرے آقا دی مہر نبوت تے لگے ایک قدم ہلے میرے آقا دے علماء نشرا دے سینے تے لگے میرے آقا نے دوواں شہزادیاں نو کندھے تے بٹھا کے جڑا خطاب سنایا ہے او خطاب سنون لگا وا ایھا الناس الا اخبرکم بخیر الناس جدۃ مجدۃ الا اخبرکم بخیر الناس امۃ الا اخبرکم بخیر الناس ابا و اما ہما الحسن والحسین جدہما رسول اللہ صلی اللہ علیہ وسلم وجدتما خدیجہ بنت خویلد واموما جعفر بن ابی طالب واماتما ام ہانی بنت ابی طالب وخالہما قاسم بن رسول کریم وخالاتما زینب رقیہ وام کلثوم وابوہما علی بن ابی طالب واموما فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وسلم جدہما فی الجنہ وجدتما فی الجنہ واموما فی الجنہ وماتما فی الجنہ وخالہما فی الجنہ وخالاتما فی الجنہ وابوهما في الجنة وأمهما في الجنة وهو ما في الجنة ومن أحبهما في الجنة بندہ بولو سبحان اللہ جتنی اونچی سبحان اللہ شعر سن کے کہتے ہو اونی اونچی سبحان اللہ میرے آقا دی سونی زبان عربی سن کے بھی کیا کرو سبحان اللہ مسلمان میرے آقا نے فرمایا اے میرے صحابہ کیا تانوں میں خبر نہ دیواں زمانے پر وچوں انہاں دے نانی دے لحاظ نال کون شان والا ہے سونے کیڑے خوش نصیب لوگ نے میرے آقا نے فرمایا اے میرے صحابہ کیا تانوں میں خبر نہ دیواں زمانے پر وچوں انہاں دے چاچے دے پھپھی دے لحاظ نال کون شان والا ہے کیا تانوں میں خبر نہ دیواں زمانے پر وچوں انہاں دے ماموں تے ماسکے دے لحاظ نال کون شان والا ہے انہاں دے ماں تے باپ دے لحاظ نال کون شان والا ہے صحابہ نے سونیا او کیڑے خوش نصیب لوگ نے جنہاں نوں انہاں شاناں ملیاں نے میرے آقا نے فرمایا ہما الحسن والحسین میرے آقا نے فرمایا انہاں دا نانا اللہ دا رسول ہے انہاں دا نانا اللہ دا رسول ہے انہاں دی نانی خدیجہ بنت خویلد ہے انہاں دا چاچا جعفر بن ابی طالب ہے انہاں دی پھپھو ام ہانی بنت ابی طالب ہے انہاں دا مامو قاسم بن رسول کریم ہے انہاں دیاں ماسیاں زینب رقیہ تے ام کلثوم ہے انہاں دا باپ مولا علی ہے مولا علی میرے آقا نے مولا علی دا ہاتھ چک کے فرمایا من کنت مولا ہو فعلی مولا فرمایا جدا میں مولا ہوگا کنو مولا علی دے پیار کنو مولا علی دے نال پیار بندہ ہاتھ چک اسی طرح دوواں ہتھاں نوں بلند کر کے مولا علی دا ذکر کرنا ہے میرے آقا نے مولا علی دا ہاتھ چک کے فرمایا من کنت مولا ہو فعلی مولا فرمایا جدا میں مولا او دا علی مولا میرے آقا نے مولا علی دا ہاتھ چک کے فرمایا ایک ہاتھ علی دا ایک ہاتھ نبی دا ایک ہاتھ ولیاں دے سردار دا ایک ہاتھ نبیاں دے سردار دا ایک ہاتھ امام الاولیاء دا ایک ہاتھ امام الانبیاء دا ایک ہاتھ مرتضی دا ایک ہاتھ مصطفیٰ میرے آقا نے مولا علی دا ہاتھ چک کے فرمایا من کنت مولا ہو فعلی مولا فرمایا جدا میں مولا ہوگا پھر اسی کیوں نہ کہیے میں دم دم کہنا علی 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 پم روکے سارا جگ میں نو پم روکے سارا جگ میں نو میں نعرہ لونا علی علی میں نعرہ لونا علی علی میں دم دم کہنا
علی علی میں دم دم کہنا علی شیر خدا اتے شجاعت ناز کر دیئے فقر اسلام کردہ ہے شہادت ناز کر دیئے تلاوت ناز کر دیئے ولایت ناز کر دیئے عبادت ناز کر دیئے ناموں میں ایک نام حسین اور جلی ہے وہ نام علی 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 ہے میں دم دم کہنا سارے دوست کھڑے ہو کے قبلہ علامہ صاحب استقبال کرو نعرہ تکبیر سارے دوست کھڑے ہو جاؤ تو رستہ دے دو علامہ صاحب نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری جشن غوث الورا ہاتھ چک کے کہنا زندہ باد جشن غوث الورا جشن غوث الورا جشن غوث الورا خطیب پاکستان شمشیر بے نیام پاسبان مسلک رضا فیض یافتہ حضرت علامہ مولانا محمد عمران آسی صاحب آپ دے شاگرد خاص نے جناب قبلہ حضرت علامہ مولانا محمد عمر رضا آسی صاحب ساڑھے درمیان جلوہ فرما ہوئے ہیں اسی انہوں درد دل دے نال خوش آمدید پیش کرنے ہیں محبت دے نال تمام اباب تشریف رکھو مسلمان میرے آقا نے فرمایا انہاں دا باپ مولا علی ہے انہاں دی ماں سیدہ فاطمہ الزہرا ہے لوگوں سنو میرے آقا نے کی فرمایا فرمایا انہاں دا نانا بھی جنتی انہاں دی نانی بھی جنتی انہاں دا چاچا بھی جنتی انہاں دی پھپھو بھی جنتی انہاں دا ماموں بھی جنتی انہاں دیاں ماسیاں بھی جنتی ادھوں میں آپ بھی جنتی تے میرا او ہر امتی جرا قیامت تک انہاں نال پیار کرتا رہے گا میرا او ہر امتی ہی جنتی دعا خالق کائنات رب العالمین میرا پڑھنا تہاڈا سننا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے ما علینا الا البلاغ المبین